الحمدللہ الذی ہدانا للاسلام والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے، بآواز بلند محبت سے پڑھ لیجئے الصلاۃ والسلام علیک یا وعلی آلک وصحابک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحابک یا محمد رسول اللہ۔ جو تو اسے نہ بناتا تو سارے عالم کو، دیوبندیاں دا کلام ہے، جو تو اسے نہ بناتا تو سارے عالم کو، جو تو اسے نہ بناتا تو سارے عالم کو نصیب ہوتی نہ دولت وجود کی زلیہا، نصیب ہوتی نہ دولت وجود کی زلیہا۔ اللہ حضرت بول اٹھیا فرماندے نے، وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، جان ہے وہ جہان کی، جان ہے وہ جہان کی، جہان ہے تو جہان ہے۔ سید
سیدی اعلیٰ حضرت امام اہل سنت سنیا دا امام فرماندا ہے کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار اس جہان دی جان نے اب فرماندے نے جان نے تے تاہی یہ دھرتی قائم ہے، تاہی یہ جہان قائم ہے۔ اگر حضور صلی اللہ علیہ وسلم نہ ہونے تو دنیا بھی نہ ہو۔ جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے۔ سیدی اعلیٰ حضرت پیر میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ بھی بول اٹھے، سنا دیا بول سبحان اللہ۔ اس صورت میں جانا کھاں، اس صورت میں جانا کھاں، جانا کھا کے جانے جہانا کھا، سچ آکھا تے رب دی میں شانہ کھا، جس شان کی شانہ سب بنیا، اس صورت میں جانا کھا، جانا کھا کے جانے جہانا کھا۔ مسلک حق اہل سنت و جماعت رکھنے والے غیور مسلمان بھائیوں، السلام علیکم ورحمت اللہ۔ اللہ رب العالمین دی حمد و ثنا، درود خاتم الانبیاء لہ تحیت و ثنا بعد۔ آج زانا فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک لا دی پاک بارگاہ کے اندر کہ رب جل شانہ جل مجدہ الکریم میں بندہ ناچیز نو آپ احباب دے سامنے دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرماوے، اور حق مذہب رکھن والے فقیراں دے وسیلے نال ہر شر فتنے تو اپنی رحمت دائمی پناہ عطا فرماوے، خوف اپنے ڈر دا عطا فرماوے، لالچ دین مصطفیٰ دی اور اپنی کامل رحمت دی عطا فرماوے۔ دوستان گرامی، اس خطبہ جمعۃ المبارک دے موقع تے آپ احباب دے سامنے جس مبارک موضوع تے کلام کرنا ہے وہ ہے تعظیم مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دوستو جس بندے دے دل دے اندر ادب خدا آ جاوے، ادب مصطفیٰ ہوئے، اس بندے دے دل دے اندر استاد دا ادب بھی آ جاندا ہے، وڈے چھوٹے دا ادب بھی آ جاندا ہے، ماں باپ دا ادب بھی آ جاندا ہے، مرشد کامل دا ادب بھی آ جاندا ہے۔ جس بندے دے دل دے اندر ادب خدا نہ ہوئے، ادب مصطفیٰ نہ ہوئے، اس بندے دے دل دے اندر نہ استاد دا ادب آندا ہے، نہ مرشد کامل دا ادب آندا وے، نہ وڈے چھوٹے دا ادب آندا وے، نہ ہی ماں باپ دا ادب آندا ہے۔ یہ سارا کچھ کدو آندا وے جدو بندہ مومن دے دل دے اندر
ادب خدا ہوئے اور ادب مصطفیٰ ہوئے حضور علیہ الصلوۃ والسلام دی مبارک بارگاہ دے اندر ایک شخص حاضر ہویا ادب دے نال ہاتھ بن کے عرض کردا یا رسول اللہ وضحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا علم نشرا دے سینے والیا ید اللہ دے ہتھاں والیا حمیم دے کنڈلاں والیا یاسین دے سیرے والیا یا رسول اللہ اسلام کس چیز دا نام ہے؟ تو حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا الاسلام کلہم آداب، فرمایا ساڈا اسلام مکمل دا مکمل فرمایا ادب دا نام ہے۔ اسے لئی حضرت شیخ سعدی شرازی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماندے نے بے ادب شخص کے شواد مہتر گرچہ او راج جلالت نسب است با ادب باش تا بزرگی شوی کہ بزرگی نتیجہ ادب است۔ آپ سرکار ارشاد فرماتے ہیں کہ بے ادب شخص فرمایا کب سردار بن سکتا ہے؟ بے ادب شخص کب سردار بن سکتا ہے؟ اگرچہ نسب کے لحاظ سے بڑا ہی کیوں نہ ہو۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا بادب رہ کہ تو بزرگ ہو جائے کیونکہ بزرگی ادب کا نتیجہ ہے۔ سمجھ آ رہی ہے تو بولو سبحان اللہ۔ ہلدے جلدے رویا کرو سبحان اللہ، کہندے رویا کرو، مینوں بھی پتہ لگے تسی سن رہے ہو، تیرا بولو سبحان اللہ۔ سبحان اللہ کہن دے نال نہ خرچہ ہوندا ہے نہ پرچہ ہوندا ہے، بلکہ بندہ مومن دا حضرت انسان دا میرے رب دی بارگاہ دے اندر چرچا ہوندا ہے۔ ذرا بول سبحان اللہ۔ ہن ایتھے کو کام رکھیا جے، ذرا بولو مزے نال سبحان اللہ۔ صدقے جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا، میرے رب تبارک و تعالی نے سورۃ فتح دے اندر ارشاد فرمایا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ۔ سورۃ فتح کے اندر میرے رب تبارک و تعالی نے ارشاد فرمایا بے شک ہم نے بھیجا ہے آپ کو گواہ بنا کر۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم رب تبارک و تعالی ارشاد فرماندا ہے کہ اساں بھیجا ہوئے گواہ بنا کے اپنی رحمت دی خوشخبری سنان والا، عذاب تو بر وقت ڈران والا، تاکہ اے لوگوں تسا ایمان لے آو اللہ تبارک و تعالی تے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے، تاکہ تسی مدد کرو اور دل دے اللہ تبارک و تعالی ارشاد فرماندا ہے کہ اللہ تے بھی ایمان لے آو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے بھی ایمان لے آو، تاکہ تسی انہاں دی مدد کرو دل دے نال اور تعظیم کرو۔ مدد دی کون گل کر رہا ہے؟ رب تبارک و تعالی گل کر رہا ہے۔ رب فرماندا ہے تاکہ تسی انہاں دی مدد کرو، کنہاں دی؟ حضور صلی اللہ علیہ وسلم، اور تعظیم کرو کنہاں دی؟ حضور صلی اللہ علیہ وسلم دی۔ اے وہابی نجدی کہندا وے اے مدد کرن دا کتھے آیا وے؟ اللہ والیاں دی تعظیم ادب کرن دا کتھے آیا وے؟ میں کہ اللہ دے قرآن دے اندر آیا وے۔ جے کمینیاں تینوں نظر آ جاوے تے وہی گل، بنا اس کے نبی جو پڑھتے ہیں بخاری، آتا ہے بخار ان کو نہیں آتی بخاری۔
اللہ اکبر کبیرہ سورۃ حجرات دے اندر میرا رب تبارک و تعالی ارشاد فرماندا ہے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا اے ایمان والو اگے نہ بڑھو اللہ تو اور اس دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک جھنگ دا ملا سی نجدی پر ہے کمینہ سی اپنے وڈیریاں والا ذہن رکھن والا سی رشید احمد گنگوہی والا تے اشرف تھانوی والا قاسم نانوتوی والا انہیں بڑے دھوڑ دھاڑ دے نال تقریر کیتی انا باشر مثلکم نبی بھی ساڈے جیسا بشر ہے تے جویں وڈے بھرا دا ادب کرنا چاہیے انہاں کو نبی دا ادب کرنا چاہیے جدو تقریر کر کے گھر گیا نا تے ماں جڑی سی حاجی صاحب وہ سنی ذہن رکھن والی ماں نے شیشہ چاہ کے اگے چا کیتا او پترا تیری شکل تیرے پیو نال نہیں رلدی تے مقابلے مدینے دے تاجدار نال کیا کرنا اللہ اکبر کبیرہ علامہ اقبال سرکار فرماندے نے اج دے نوجوان نو جدوں میں بے ادب دیکھنا وا نا اللہ والیاں دا ادب کردیاں نہیں دیکھدا بے ادب دیکھنا وا تو آپ فرماتے نے میرا دن رات دی طرح فرمایا تاریک سیاہ ہو جاندا اقبال تا او مرد کلندر ہے آپ فرماندے نے میں لندن دے اندر بھی رہا ہاں انگلینڈ دے اندر بھی رہا ہاں اور آپ فرماندے نے الحمدللہ میری تہجد والی نماز بھی قضا نہیں ہوئی کلندر اقبال فرماندا وے خیرا نہ کر سکا مجھے جلوہ دان سے افرنگ سرما ہے میری آنکھ میں خاک مدینہ و نجف دوستان گرامی توجہ فرمایا جے میرا رب تبارک و تعالی ارشاد فرماندا وے سورۃ حجرات دے اندر یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اللہ تبارک و تعالی ارشاد فرماندا وے نہ بلند کیا کرو اپنی آواز کو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی آواز سے اللہ فرماندا وے اپنی آواز نو نہ بلند کریا کرو میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دی آواز تو او میرے ملت دے نوجواناں توجہ فرمانا انہاں دے منہ تے نجدیاں دے منہ تے غیراں دے منہ تے تماچا وے جڑے کہندے نے نبی دا اونا ادب کرو جنہ وڈے بھرا دا ادب کرنا چاہیے رب فرما رہا وے نبی دی آواز تو اپنی آواز نو بلند نہ کریا تے تو تے بھرا دے نال انج لگا ہونا ہے کہ جویں او تیرے تو نکا وے تے تو اودے تو وڈا کمینیا تو مقابلے حضور دے نال کرنا اس لیے علامہ اقبال نے فرمایا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہے اللہ اکبر کبیرہ میرے ملت دے نوجوانہ توجہ فرمانا سورۃ نور دے اندر رب تبارک و تعالی ارشاد فرماندا وے لا تجعلوا دعاء الرسول بینکم توجہ فرمایا جے میرے ملت دے نوجواناں اللہ تبارک و تعالی ارشاد فرماندا وے سورۃ نور دے اندر لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء عبادکم بعدا
اللہ تبارک و تعالی ارشاد فرماندا وے نہ بنا لو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے پکارنے کو آپس میں جیسے تم پکارتے ہو ایک دوسرے کو. ہائے ہائے ہائے. اللہ تبارک و تعالی ارشاد فرماندا ہے کہ رسول دے پکارن نو رسول دے گل کرن نو اپنے جیسا نہ سمجھ لیا سی کہ جویں تسی ایک دوسرے دے نال گل کر دے ہو. معلوم ہویا ہن تا قرآن دی نص آ گئی ہے اگر ایک انکار کرے گا تے ایمان ہی ویلا ہو جائے گا نجدے. تا سید وارث شاہ بولیا سنا دیا ذرا بول سبحان اللہ. سید بادشاہ وارث شاہ رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماندے نے جے تو رب رسول دی حدید کرنی تے کسے ولی دے پیران دی خاک ہو جا ولی رکھدا نہیں کتے غیر کوئی ہو تے تمہیں غیر خیال تو پاک ہو جا. سید بادشاہ نے کیڑے خیال دی گل کیتی ہے نجدی دے نال گل کیتی ہے. آپ فرماندے نے بے ادبی والے خیال تو گستاخی والے خیال تو بے حیائی والے خیال تو پاک ہو جا. جدو تو انہاں خیالاں تو پاک ہو جاویں گا تو فرمایا پھر رب تبارک و تعالی تینوں انعام عطا فرمائے گا کہ تینوں تیرا محبوب عطا فرما دے گا. فرمایا پھر ملے گا تینوں محبوب تیرا پہلے وانگر جٹھڑے چاک ہو جا دیکھ جانے دیوانے یار تائی ہو ذرا خوف نہ رکھ بے بات ہو جا. دوستان گرامی جدو مبارک آیت نازل ہوئی نا کہ اللہ تبارک و تعالی ارشاد فرماندا ہے یا ایھا الذین آمنو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. جدو مبارک آیت نازل ہوئی تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کا ایک یار حضرت ثابت بن قیس بن شماس رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار ڈر گئے دوڑ کے اپنے گھر دے اندر جا کے حضرت ثابت بن قیس بن شماس رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے اپنے آپ نو کمرے دے اندر بند کر لیا کہ میری آواز بڑی اچھی ہے میں بول دے سارے تو بڑا اچھا ماں میرا کی بنے گا میرے تا اعمال سارے ضائع ہو جانے میں اپنے رب نو کی جواب دیاں گا. نبی دے یار نے جا کے جدو اپنے آپ نو بند کر لیا کمرے دے اندر رو رہے نے معافیاں مانگ رہے نے گھرے ازاری کر رہے نے اپنے رب تبارک و تعالی دی بارگاہ دے اندر حضور صلی اللہ علیہ وسلم کا وسیلہ پا کے
تو سید اعلی حضرت سرکار فرماندے نے کہ ہو ہی نہیں سکدا امتی نبی نو یاد کرے حضور صلی اللہ علیہ وسلم مدد نو نہ پہنچے۔ سنیا دا امام سید اعلی حضرت امام اہل سنت سرکار فرماندے نے امتی جو فریاد کرے حال زار میں، امتی جو فریاد کرے حال زار میں، یہ ممکن نہیں ہے کہ خیر البشر کو خبر نہ ہو۔ سنیا دا امام فرماندا ہے فرمایا اے ہو ہی نہیں سکدا بندہ مومن حضرت انسان خیر البشر نو یاد کرے، حضور صلی اللہ علیہ وسلم نو یاد کرے پھر حضور نہ پہنچن، فرمایا نہیں ہو سکتا۔ ان دوستان گرامی توجہ فرمانا، میرے آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے نماز فجر ادا فرمائی، جماعت کرائی، نماز پڑھائی اپنے غلاماں نو، اپنے امتیاں نو۔ حضور صلی اللہ علیہ وسلم نے دیکھا میرا یار ثابت بن قیس بن شماس رضی اللہ تعالی عنہ سرکار مسجد دے اندر موجود نہیں۔ حضور پوچھ دے نے اے میرے صحابہ دسو میرا یار ثابت بن قیس کتھے؟ صحابہ کرام عرض کردے نے یا رسول اللہ ودھا دے چہرے والیا جدو آیت نازل ہوئی ہے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، جدو آیت نازل ہوئی ہے کہ رب تبارک و تعالی ارشاد فرماندا وے نہ بلند کریا کرو اپنی آواز نو میرے محبوب دی آواز تو۔ یا رسول اللہ تھوڑا یار ثابت بن قیس بن شماس رضی اللہ تعالی عنہ سرکار اونا دی آواز مبارک سارے تو اچھی آواز ہے، بڑا اچھا بول دے نے، سارے تو اچھا بول دے نے۔ یا رسول اللہ اونا نے جا کے اپنے آپ نو گھر دے کمرے دے اندر بند کر لیا وے، سارو قطار رو رہے نے میرا کی بنے گا، میرے اعمال سارے ضائع ہو جان گے۔ حضور نے فرمایا میرے یار ثابت بن قیس بن شماس نو بلاو۔ حضور دی بارگاہ دے اندر حضرت ثابت بن قیس بن شماس رضی اللہ تعالی عنہ سرکار نو بلایا گیا، حاضر کیتا گیا۔ حضور فرماندے نے اے ثابت بن قیس اے میرے یار کی گل ہے اپنے آپ نو بند کمرے دے اندر کر لیا؟ عرض کر دینے یا رسول اللہ میں پسند کرنا وا اچھی زندگی گزارا، ٹھاٹ باٹ دے نال زندگی گزارا، سونے کپڑے پاواں۔ یا رسول اللہ میری آواز بھی اچھی ہے۔ یا رسول اللہ آیت پاک نازل ہو گئی ہے کہ جڑا تھوڑی آواز تو اچھی آواز کر داوے ان دے اعمال اکارت جاندے نے، اعمال ضائع ہو جاندے نے۔ یا رسول اللہ میں ڈر گیا وا کدھر میرے اعمال ضائع نہ ہو جائے۔ حضور فرماندے نے اے میرے یار ثابت بن قیس شماس کیا تو اے پسند نہیں کردا کہ تو زندگی بھی ٹھاٹ بات نال گزارے اور شہید ہو کے جنت دے اندر جا موجا مار؟ حضور نے خوشخبری دے دیتی، فرمایا میرے یار میں جاننا وا تو انہاں وچوں نہیں،
یعنی جڑے بے ادب نے جان جان کے میرے تو اچا بولن دی کوشش کردے نے منافقی میں جاننا وا تو انہاں وچوں نہیں تو میرا یار ہے ربو ہی تیری آواز اچھی ہے پر جا میں تینو دعا دینا وا تو زندگی بھی شان و شوکت نال گزارے گا اور شہید ہو کے جنت دے اندر موجہ مارے گا جنگ یمامہ دے اندر کافراں دے نال جہاد کر دیا حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے شہادت جامع نوش فرمائی اللہ اکبر کبیرہ میرے ملت دے نوجوانا اے سب کچھ کدو حاصل ہوندا وے جدو یار محمد دے نام تو بندہ سب کچھ قربان کردا صدقے جاواں قربان جاواں میرے ملت دے نوجوانا توجہ فرمانا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماتے ہیں تو عزیرو ہو فرمایا اس مرادے وے کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دی تعظیم فرمائی جا ہن میرے ملت دے نوجواناں توجہ فرمانا غور کر دیا جانا ابتدائی اسلام دے اندر لوگ آندے سن حضور دی بارگاہ دے اندر دولت اسلام دے نال مالا مال ہوندے سن حضور دی بارگاہ دے اندر بیٹھ جاندے سن انصارا صحابہ دی ایک جماعت لغت دے اندر ایک لفظ دا معنی سی رائنا یا رسول اللہ رعایت فرماؤ جڑی گل سمجھ نہیں سی آندی ادب دے نال عرض کردے سن یا رسول اللہ رائنا سونیا مدینے دے تاجدارا مہربانی فرما رعایت فرما سانو دوبارہ سمجھا لیکن منافقین جڑے سن عبداللہ بن ابی دی نسل او کی کردے سن مذاق اڑاندے سن ٹھٹھا کردے سن ایک دن ایسا ہویا حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے دیکھ لیا ایک منافق راعینا یعنی چھک کے الفاظ ادا کر رہا وے رائنا دا معنی میں یا رسول اللہ ساڈے تے رعایت فرماؤ رائنا اگر چھک کے لفظ نو پڑھیا جاوے تے دا معنی بندا وے بکریاں دا چرواہا بکریاں چران والا جدو حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے سنیا وے آپ سرکار غضب نہ کو جاندے نے غصے دے اندر آ جاندے نے جاہو جلال دے اندر آ جاندے نے آپ فرما دینے او منافقہ سن لے کہ ہون تو لفظ بولیا میں تیرا سر کم تو جدا کر دیا کیونکہ نبی دا یار اونا تے لغت نو جاندا سی اونا تے لفظ نو جاندا سی صدقے جاواں اونوں منافق کہندا وے اے سعد نبی دے یار مسلمان وی لفظ ادا کردے نے رائنا آپ سرکار حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئے بارگاہ رسالت دے اندر حاضر ہوئے ادھروں رب دا قرآن نازل ہو جاندا میرا رب تبارک و تعالی ارشاد فرماندا وے توجہ فرمایا جے میرے ملت دے نوجواناں میرے رب تبارک و تعالی نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا لا تقولوا رائنا میرے رب تبارک و تعالی نے سورۃ بقرہ کے اندر ارشاد فرمایا اے ایمان والو میرے محبوب نو میرے نبی نو رائنا نہ کھو فرمایا لفظ بھی چنگا وے معنی بھی چنگا وے پر غیر جڑے نے منافقین جڑے نے اس دا معنی پٹھا لیندے نے تواڈے رب نو اے وی گوارا نہیں ہائے ہائے ذرا بول سبحان
کی آخنا میں فرمایا تساں اے عرض کرنی ہے وقول انظرنا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈے حال تے نظر کرم فرما دے جی میں شعر بولیا آوے یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا صدقے جاواں میرے ملت نوجواناں توجہ فرمانا ایندا معنی بھی یہ بندا وے یا رسول اللہ ساڈے حال تے نظر کرم فرما دے یا حبیب اللہ اسما قالنا ایندا معنی بھی ہو بندا وے یا رسول اللہ مہربانی فرماؤ ساڈے حال تے نظر کرم فرما دے یا رسول اللہ ساڈی گزارش مان لو سبحان اللہ تا سجنا پیر باو بولیا وے سخیاں دا سلطان باو فرماندا وے لکھاں نمازاں پڑھدا رہ لکھاں روزے رکھدا رہ سجدے کردا رہ عبادتاں کردا رہ ریاضتاں کردا رہ جے تیرے دل دے اندر رب رسول دا ادب نہیں سب کچھ تیرے منہ تے ماریا جاوے گا فرمایا کدو قبول ہوئے گا جدو رب رسول دے نام دا ادب تیرے دل دے اندر آ جاوے تا پیر باہو بولیا وے فرمایا تسبیح پھرے پر دل نہ پھریا کی لے نہیں تسبیح پھڑ کے جن کٹے پر کچھ نہ کھٹیا کھلے نہیں چلیا وچ وڑ کے علم پڑھیا پر ادب نہ سکھیا کہ لے نئی علم نو پڑھ کے جاگ دینا دودھ جم دینا باہو باویں لال ہون کڑ کڑ کے یا رسول اللہ صدقے جاواں میرے ملت کے نوجواناں توجہ فرمانا اساں لبیک کہنے ہاں لبیک یا رسول اللہ سی ادب کران گے اللہ دے قرآن دا ادب کہنے ہاں لبیک یا رسول اللہ نماز پڑھاں گے لبیک یا رسول اللہ اپنی بیاں بیٹیاں نو پردے دے اندر رکھاں گے لبیک یا رسول اللہ رب رسول دے حکمات عمل کر دکھاواں گے لبیک یا رسول اللہ رب رسول دے نام دا ادب کر دکھاواں گے لبیک یا رسول اللہ کفر دی مخالفت کراں گے لبیک یا رسول اللہ ادب نو اپنے دل کے اندر وساواں گے لبیک یا رسول اللہ اپنے ماں باپ دی خدمت کر دکھاواں گے لبیک یا رسول اللہ یہودی دے قانون تے لعنت پاواں گے انہوں جدی دی نوک تے رکھاں گے لبیک یا رسول اللہ صدقے جاواں میرے ملت دے نوجواناں اے ہوئی ایمان دی شرط اعظم ہے کہ کفر دی مخالفت کر کے رب رسول راضی
پھر آخنا لبیک یا رسول اللہ، بول سبحان اللہ۔ صدقے جاواں میرے ملت دے نوجوان توجہ فرمانا، حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سرکار، او میرے نبی صلی اللہ علیہ وسلم دا مبارک یار، اے حضور صلی اللہ علیہ وسلم سرکار دا حبدار، جن نے یہودیاں نو وڈیا وے، یہودیاں نو ٹکیا وے، یہودیاں نو ضرباں انیاں کھلائیاں نے کہ اج تک یہودیاں نو او ضرباں نے بھول دیاں۔ تا حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سرکار دی بے ادبی کر دیا، گستاخی کر دیا، یہودیاں دی روحانی نسل اج بھی نظر آندیاں نے۔ میرے ملت دے نوجواناں توجہ فرمانا، او میرے نبی دا یار حج دا موقع وے، حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سرکار حضور صلی اللہ علیہ وسلم سرکار دے بال مبارک دی حجامت فرما رہے، عرض کر دے یا رسول اللہ، وہ دوہا دے چہرے والیا اے بال میں رکھنا چاہنا۔ حضور نے فرمایا اجازت، جب آخری وقت آیا وے حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سرکار دا، آپ سرکار فرماتے نے فرمایا جب میرا وصال ہو جاوے، جب میں دنیا تو چلا جاواں، فرمایا حضور صلی اللہ علیہ وسلم کے بال مبارک میرے پاس نے، حضور صلی اللہ علیہ وسلم کے ناخن مبارک میرے پاس نے، فرمایا بال مبارک نو اور ناخن مبارک نو میریاں اکھاں تے میرے لباں تے فرمایا رکھ دیا جے، دفن کر کے رب دے حوالے کر دیا جے، رب جانے یا محمد رسول اللہ جا۔ صدقے جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا، مسجد نبوی شریف دا صحن مبارک حضرت سیدنا امام مالک رضی اللہ تعالی عنہ سرکار جلوہ فرمانے، اسلام دا بادشاہ ابو جعفر امیر المومنین حضرت امام مالک سرکار دے نال مناظرہ کر رہے نے، بحث کر رہے نے، بحث کر دیا حضرت ابو جعفر امیر المومنین بھی آواز تھوڑی جی اونچی ہو جاندی ہے، حضرت امام مالک سرکار فرماتے نے اے امیر المومنین ابو جعفر، تساں اپنی آواز نو اونچا نہ کرو، اے حضور صلی اللہ علیہ وسلم دی مسجد، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار کی مسجد مبارک ہے، اس مسجد مبارک دے اندر حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک جماعت نو ادب دا درس سکھایا، رب نے بھی ادب دا درس سکھایا سی کہ میرے نبی دی آواز تو اپنی آواز نو اونچا نہ کریا جو، جڑے منافقین اونچا کرن والے سن انہاں دی مذمت فرمائی سی، تو فرمایا اے ابو جعفر امیر المومنین، اے نبی دی بارگاہ وے، اس بارگاہ دے اندر اپنی آواز اونچا نہ کریا، اپنے ایمان نو بچا لو گے۔ ہن بادشاہ خاموش ہو جاندا وے، پھر بولدا وے، جاہو جلال دے اندر آ کے بولدا وے، کہندا وے اے امام مالک سرکار دسو میں روضہ رسول اللہ وال چہرہ کر کے دعا منگا یا بیت اللہ شریف وال چہرہ کر کے دعا منگا؟ حضرت سیدنا امام مالک رضی اللہ تعالی عنہ سرکار فرما دے نے اے ابو جعفر امیر المومنین، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دے طرف چہرہ کیوں پھیرنا وے، چہرہ کیوں ادھر پھیرنا وے، ادھر متوجہ کیوں نہیں ہوندا؟ حالانکہ سن لے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار کی مبارک ذات قیامت والے دن، حشر والے دن تیرے باپ آدم علیہ السلام دے فرمایا توبہ دے شفاعت دے وسیلے دا سبب فرمایا تو ادھر کیوں چہرہ پھیرنا میں؟ امام مالک سرکار نے فرمایا روضہ رسول اللہ کی طرف منہ کر کے متوجہ ہو کے دعا کر، رب تبارک و تعالیٰ تیری دعا قبول فرمائے گا، حضور صلی اللہ علیہ وسلم دی شفاعت تیرے حق دے اندر منظور فرما لے گا، کیونکہ اللہ تبارک و تعالیٰ قرآن پاک دے اندر ارشاد فرماندا وے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔
اللہ تبارک و تعالی ارشاد فرماندا ہے اگر تسی اپنی جاناں تے ظلم کر بیٹھے ہو گناہ کر بیٹھے ہو تو میرے مصطفیٰ کریم دے دربار پر انوار تے حاضر ہو جاؤ میرا محبوب تہاڈی شفاعت فرما دے تو فرمایا اپنے رب نو رحیم پاؤ گے بخشن والا رب پاؤ گے اوہی گل امتی جو فریاد کرے حال زار میں یہ ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو ایک اعلان سماعت فرماؤ کل رات بعد از نماز عشاء اس ہی مسجد کے اندر محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہو رہی ہے حاجی قدیر صاحب ماشاءاللہ انتظام فرما رہے ہیں تو سارے دوست احباب شرکت فرما کے ثواب دارین حاصل ہوئے